فرمائے عرض کر رہے نبی اللہ نے کو اولاد ہبہ فرما واہبہ یا ہے وہ ہبہ فرما اللہ میں بڑھڑا میرا گھر والیاں بڑھڑیاں اللہ تو تے طاقت رکھ دے جیڑے بیلے دے میں عطا فرما سکتے رب خود فرمائے فرمایا کتاب اللہ بڑے تمام نال بال دی کانڈ پجو سکتے ہیں کہ ایک بی سی ڈی شام سے پڑھن ہن کو تک کانڈ پجو تے کہاں سے قرآن بال جو کہنا بھی سینے نام لا کے پاپائی بننا میرے پاک رب کی ذات فرمائے زمینہ میں جاؤں آسمان میں دے جو جہاں تخلیق فرماوا رب کی ذات فرمائے دیا دیوا میری مرضی پتر دیوا میری مرضی رلا ملا کے دیوا میری مرضی نہ دیوا میری مرضی رب کی وجہ سے نبی تے شاکر ہوں مگر نبی نے منگ کے دس دیتے منگیا کر اودی یہ مرضی عطا فرمیسی منگیا ضرور کر اللہ اکبر کبیرہ دعا دے منگن دی لوڑ کہنی رب دا نبی کھڑا منگ دے جنا توحید سکھیں دے اوہو کھڑا منگ دے اللہ پتہ نبی کو ایسی اودی مرضی نہ دے وے اودی مرضی کوئی رب دا نبی پیادت سے دے منگل پیدا کرنے دے دے نہ دے دے آپ کنے مانگتے صحیح دیکھو میں کو منگل دا داد نہیں آندا مانگتے صحیح اللہ دی قسمیں کیڑے بیلے جنہیں رب دے ولیاں دی سیرات ہے جنہیں قرآن رسائے سمجھو تو لوگ ہٹتا سن اللہ کا قرآن ولیاں دی سیرات ہے آپ سن قرآن فرمایا رب دے محبوبان دی علامت کیا فرمایا تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم اللہ تعالی ایمانت کی اضافہ کرے آمین اکبر میرے پاک رب دی ذات فرمائے میرے محبوبہ دی علامت اے اپنے کروٹاں پہلو پاسے اے اندھی رات ڈھلے بستر کنے الگ کر کھندن ٹھنڈے پانی نال وضو کرن وال پر عالم ایک بندہ ایک مصلی ایک اللہ رب نال اگر ایک دا تھی گئے بل تو بتا
یہی شاید دیئے سن